السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین کرام، قرآن پاک دا ترجمہ پنجابی شعراں دے وچ یوٹیوب تے پہلی واری تہاڈی خدمت دے اندر عاصم اسلامک سینٹر دے والوں پیش کیتا جا رہا ہے، اور اج اس دا پارٹ نمبر 308 جس دا آغاز پارہ نمبر 14 سورہ ہجر دی آیت نمبر 81 تو ہوئے گا۔ تہاڈی خدمت دے اندر پیش کرنے واسطے میں حاضر ہویا۔ میں ادباً درخواست کرنا اہل اسلام اگے کہ فضول فلماں، گانے، ڈرامے انہاں دی جگہ تے قرآن پاک دا ترجمہ سنیا کرو اور سمجھیا کرو، تاکہ رب ذوالجلال میری اور تہاڈی نجات دا ذریعہ تے سبب بنا دے وے۔ جڑے احباب نے اجے تک ساڈے اس چینل نو سبسکرائب نہیں کیتا، میں انہاں اگے ادباً درخواست کرنا چینل نو سبسکرائب بھی کرو اور بیل آئیکن نو آل تے پریس کر لو، تاکہ ہر نئی آنے والی ویڈیو وہ تہاڈے کول سب تو پہلے پہنچ سکے۔ آؤ شروع کریے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَآتَيْنَاهُمْ آيَاتِنَا فَكَانُوا عَنْهَا مُعْرِضِينَ وَكَانُوا يَنْحِتُونَ مِنَ الْجِبَالِ بُيُوتًا آمنين۔ آیتاں دتیاں اسی انہاں نو او منہ موڑن والے، کٹ پہاڑاں گھر بناون او عیش مناون والے، فَأَخَذَتْهُمُ الصَّيْحَةُ مُصْبِحِينَ فَمَا أَغْنَى عَنْهُمْ ما كانوا يكسبون۔ وقت صبح دے پڑیا انہاں تائیں ایک چنگاڑے، کم انہاں دے آئے نائی او کیتے کسب شداڑے، وَمَا خَلَقْنَا السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَمَا بَيْنَهُمَا إِلَّا بِالْحَقِّ، زمین آسماناں تائیں نالے اور جو کچھ وچ انہاں دے، حق دے نال بنایا سب نو، حق دے نال بنایا سب نو، اور قدرت وچ آسان دے، وَإِنَّ السَّاعَةَ لَآتِيَةٌ فَاصْفَحِ الصَّفْحَ الْجَمِيلَ، بے شک کڑی قیامت والی ایک دن آون والی، محبوبہ در گزری چنگا اور شان کریمی والی،
ان ربک هو الخلاق العلیم، بے شک رب تیرا ہے خالق اور سب کچھ جانن والا، یعنی رب تیرا ہے خالق اور سب کچھ جانن والا۔ وَلَقَدْ آتَيْنَاكَ سَبْعًا مِّنَ الْمَثَانِي وَالْقُرْآنَ الْعَظِيمَ، آیتاں 7 دہرائی والیاں تینوں اساں عطائیاں، نالے عظمت والا اے قرآن جدے وچ آئیاں، لا تمدن عینیک الی ما متعنا به ازواجا منہم، محبوبانا چک چک اکھیاں ویکھی ول انہاں دے، جنہ تائیں اساں دتے نے او فائدے کئی طرح دے، وَلَا تَحْزَنْ عَلَيْهِمْ وَاخْفِضْ جَنَاحَكَ لِلْمُؤْمِنِينَ، نہ کھاؤ غم ان بارے دل تے لاؤ نائی، مومن لوکاں خاطر نیواں اور رکھو بازو تائی، وَقُلْ إِنِّي أَنَا النَّذِيرُ الْمُبِينُ، آنکھو محبوبہ بے شک میں ہاں او صاف ڈراون والا، میں تانوں آیا سدھا راہ وکھاون والا، کما انزلنا علی المقتسمین الذین جعلوا القرآن عظیم، اویں جیوں کر نازل کیتا او ونڈن والے اتے، جنہ پکڑ قرآن پیارا او کیتا ٹوٹے ٹوٹے، فَوَرَبِّكَ لَنَسْأَلَنَّهُمْ أَجْمَعِينَ عَمَّا كَانُوا يَعْمَلُونَ، تیرے رب دی قسم محبوبہ اساں انہاں نوں پوچھنا، جو کچھ عمل کماندے آئے او ظالم وچ دنیا، فاصدع بما تؤمر وأعرض عن المشركين،
بس محبوبہ ظاہر کرے ہو حکم ہویا جس گلوں موڑ لو اے مکھڑا سونا مشرق لوکاں والوں انا کفیناک المستہزئین الذین یجعلون مع اللہ الہا آخر کافی تینوں اسی انہاں تھی جو مذاق بنا دے کافی تینوں اسی انہاں تھی جو مذاق بنا دے نال خدا دے ہور کسے نو جو معبود بنا دے فسوف یعلمون جلد انہوں معلوم ہو سی او کی انجام انہاں دا یعنی جلدی جانن سارے جو انجام انہاں دا وَلَقَدْ نَعْلَمُ أَنَّكَ يَضِيقُ صَدْرُكَ بِمَا يَقُولُونَ تیرا دل انہاں دی گلوں او تنگ اسانو معلوم تو انہاں دی گلوں ہوئے او تنگ اسانو معلوم فسبح بحمد ربک وکن من الساجدین وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ رب دی حمدوں پاکی بولو نالے ساجد ہو نالے مرن تک اپنے رب دے عابدوں الحمدللہ ثم الحمدللہ اللہ دی پاک رحمت دے نال او دے فضل کرم احسان دے نال سورۃ الحجر الحمدللہ ثم الحمدللہ مکمل ہو چکی ہے۔ میں اللہ کو دعا کرنا اللہ ساڈیاں انہاں محنتاں کوششاں کاوشاں نو خالصتاً اپنی رضا واسطے اپنی بارگاہ دے اندر قبول فرمائے، ساڈے واسطے، ساڈے والدین واسطے، ساڈے اساتذہ واسطے، ساڈے اعزاء اقرباء واسطے، ساڈی اولاد واسطے، دوست احباب واسطے اللہ انہوں نجات دا ذریعہ اور سبب بنائے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ صدق اللہ العظیم۔